بسم اللہ الرحمن الرحیم۔ جناب ملک احمد نواب وٹلی، تحصیل چوآ سیدن شاہ، ضلع چکوال۔ کلام پیش پیا کرنا جناب رائے حاجی محمد حیات بھٹی، فخر سرگودھا۔ کہ بندے سوہنے ڈھیر جہان تے ہوسن، تیرا چن لشکارا ای ہور اے۔ جداں لٹک کے ٹردا ایں باہواں دا، ہوندا سجن الارا ای ہور اے۔ جدوں ہسدا تیریاں ہونٹھاں تے، ہوندا سجن نظارا ای ہور اے۔ متھے لگن حیات تے شاہ وی جھک ویندن، تیرا سجن ستارا ای ہور اے۔ ہووے پا دی جرات تے پا ای رہیے، کدی ابھر کے سیر نہ بنیے۔ ساری عمر حیات پنیندے وتیے، کدی ہیر دا پھیر نہ بنیے۔ اللہ ظرف ضمیر دی طاقت دیوے، وت زبر توں زیر نہ بنیے۔ جیندا دل کرے منہ وچ پا لوے، ایڈا ڈھٹھا ہویا بیر نہ بنیے۔ بڑی مہربانی وٹلی آلیو، اللہ دے حوالے۔